طاہرین علیہ السلام دا واسطہ، اپنے مقربین دا واسطہ، بیت المعمور دا واسطہ، اللہ بیت اللہ دا واسطہ، غلاف کعبہ دا واسطہ، میزاب رحمت دا واسطہ، حجر اسود دا واسطہ، حتیم کعبہ دا واسطہ، اللہ بین الرکن والمقام دا واسطہ، زمزم تے صفا مروہ دا واسطہ، اللہ صحن کعبہ چو روندے ہوئے ٹردے حسین دا واسطہ، اللہ مدینہ منورہ دا واسطہ، قبر مطہر پاک نبی علیہ السلام دا واسطہ، نبی معظم دے منبر دا واسطہ، ریاض من ریاض الجنت لے ٹکڑے دا واسطہ، اللہ محلے بنو ہاشم حویلی تطہیر دا واسطہ، اللہ زہرا دے دروازے دا واسطہ، خدایا صحن فاطمہ دا واسطہ، میرے مالک نبی دے روضے دی رونق دا واسطہ، جنت البقیع دیا زخمی قبراں دا واسطہ، اللہ نجف اشرف قبر مطہر امیر المؤمنین دا واسطہ، 19 رمضان علی آخری اذان دا واسطہ، خدایا امیر المؤمنین دا واسطہ، وادی سلام دا واسطہ، خدایا مسجد سہلہ، مسجد حنانہ، مسجد کوفہ دا واسطہ، خدایا کربلا دا واسطہ، کربلا والا دا واسطہ، کربلا والی مخدرات دا واسطہ، اللہ حسین دیا تسیت شریف بھیڑی دا واسطہ، خیمہ دے اندر رونیا زہرہ دادیا دا واسطہ، بلا اللہ شام غریبہ حسین دی لاش تماد یامن دا واسطہ، آدھی پھئیے یاد کر میں صدے جواب دے حسین بجدل بن سلیم جمال دے میں غریب دی انگوٹھیا کھائیا انگلی پیا کٹیں دا غامن یاد میں جتھے نور دی ہماری لتھی ہے ترائے مردین ایک بی بی آئی بی بی اکھ میں نو جواب دے جمال دے حسین دی بغیر سار دے لاش کھڑی ہو گئی مال پاسے ٹرنا شروع کی دیس کپیا رکھا چو آواز آئی اماں مدا اکبر مارا گئی اماں میرے جوان مارے گئے میرے جملے نہیں قبلہ مولانا خیر محمد نطقانی فرمائے دن بی بی اکھے بابا کڑ کر یا علی کڑ کر حسن مچڑا کڑ کر حسین نے کپی رگا دے زہرا نے ہاتھ رکھ گئے ہتھا دے خون لگ گئے سر تو چادر اٹا کے خون لاگ گیا دی اللہ میرے غریب دا کیڑا جرما خدایا شام غریبہ دیا دریا تھکیاں زخمی سیدہ دیا دا واسطہ خدایا ڈرے ہوئے معصوم بچہ دا واسطہ بن پلانے اٹھاتے اوکھیاں قیدی زہرہ دادیاں دا واسطہ خدایا بالانا دربارہ دی پیچی دا واسطہ سید سجاد دی زخمی پشت مبارک دا واسطہ اللہ مختر عباس صاحب قبلہ نجفی فرمائیں دیاں میں یہ واسطہ اپنے میرا واسطے پیا پڑھدا سید علی طاہر شاہ واسطے قبلہ فرمائیں دیاں دروغے زندان اکھے قیدی راتی اپنے قیدی پورے کر کے ستا کر آج کتوی رات ایک بی بی زندان دے بہرو دیئے رات دویلہ دروغے زندان دے قیدی ہوئے کتوی رات بی بی زندان دی دیوار نل پیشانی لا کے رو دیئے سجاد دی آواز آئیے بیا کونے میری دادی زہرا ودی رو دیئے خدایا قرآن پاک دی بسم اللہ تو لے کے والناس دی سارے قرآن پاک دا واسطہ قرآن پاک وچ موجود اسم اعظم دا واسطہ بیت